یولد فرمایا اللہ ذات کلاوے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نے میرے عبدیرہ اینا بچیانوں پتھر پکڑائے نے تے اینا میرے نبی تے مارنے شروع کر دیتے نے اے سمندری تے روشن ضمیرو میرے نبی دی کسے جائیداد دا مسئلہ نہیں دے میرے پیغمبر دا کسے مکانہ دا رولا نہیں دے اینے پتھر مارے نے آج خطیب آوے تھے لوگ پھلان دیاں پتیاں میرے اوپر سوٹھ دینے ادب کر دینے احترام کر دینے تے جوتے اٹھا کے اندر رکھ دینے میرے نبی اللہ دی توحید دی خاطر جدو طائف اندر گینے اینا میرے پیغمبر دے پتھر برسانے شروع کر دیتے نے اینا ظالمانو پتاوے ایدے پیچھے آن والا کوئی نہیں ایدہ باپ عبداللہ زندہ کوئی نہیں ایدی ماں زندہ کوئی نہیں اے ماں پہ زندہ ہو من تے اینا دیاں دعاواں جس نوجوان دے پیچھے ہوندیاں نے اے ماں پہ دیاں دعاواں جدے پیچھے ہوندیاں نے او بندہ کدی بھی ڈول دانی جے او بندہ کدی بھی آنسو نہیں جے بہاندہ میرے آقا نو پتھر مارے نے سار دے اندر خون چلے آتے پیرہ دے اندر آ جاندہ میرے پاک پیغمبر نو اے تلاشا دین والا بھی کوئی نہیں محبت کرنے والا بھی کوئی نہیں جیڑی گل میں کرنی ہے نا حضرت جبریل آئے نے میرے آسونے اپنے ناتانوں پتھر مارے نے میرے آقا لہو لہان نیچے گڑے نے تے سیدہ آقا علیہ السلام دے کول جبریل آئے نے فرمایا سونیا اگر تسی کبو جڑا پہاراں والا فرشتہ وے انہوں میں حکم دے ماں تے اے جڑا وے پہاراں والا فرشتہ منوں کہہ رہے آوے انہا ظلم کی تیم میں الٹا دے ماں انہا دی بستی مٹا دے ماں آقا فرمام دینے جبریل نہیں انہا نے ظلم کی دعوے نا اللہم اہد قومی اللہ انہا نو ہدایت عطا فرما دے وے میرے عبدیرہ جنہ ظلم کی دعوے میرے نبی علیہ السلام فرمام دینے اللہ انہا نو ہدایت نصیب فرما دے وے میرے نبی نے دعا کی تھی نا میرے عبدیرہ او دی وجہ کی یہ لوگوں میرے پیغمبر غم خار بن کے آئے نے اپنی امت اللہ نے صلح کی دیتا وے میں چند دن پہلے بھی گیا طائف اندر میں دیکھیا اونا گلیاں دے اندر جنا گلیاں والے آنے میرے نبی تے پتھر برسائے سن آج اونا گلیاں دے اندر آوازہ آ رہیاں نے اشہدو ان محمد رسول اللہ عظام دیاں آوازہ آ رہیاں سن لوگوں آج لوگ ایسے پیدا ہوئے نے اور جنہ نبی پاک دا کلمہ پڑھے آوے میرے آقا علیہ السلام نے آقا چاندے تے اے بستی تباہ ہو جاندی اور لوگن لے کر میرے آقا دے بارے قرآن کہہ رہے آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے آقا تمام جہان واسطے رحمت بن کے آئے نے اور نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں